یاد تا کرو جڑا میرا امام حسین نانے دے مسلے تے گوڑا ٹکائی بیٹھے اللہ اللہ دا ورد لئی بیٹھے شام تے مصر تے یزید کمینہ قبضہ پئی بیٹھے مدینے دے گورنر ولید بن عقبہ کنے خط بھجوئی بیٹھے ولید بن عقبہ تو گورنر رہی مدینے دا اے میں خط تائیں کنے پیا بھی دیں دا حضرت حسین کو اپنے محل چ سڑوا ترائے گالی وچوں ایک تا کرتے دکھا وہ کیڑیا دی اکھیتا بیعت منوا اے نہ تھیوی والگردن لہا اے نہ کر سگے والقید کرتے میں کنے پوجا مسلمانو ولید بن عقبہ جیڑا موہ بھال بیت دا جیڑا نوکر حال بیت دا خط دے دیں دریا ہنچوں دا وہایا لیکن سدھا رہا لبھانے چنا مجبور تھی تے میرے امام کو آپ کنے سڑوایا آپ جو کیتی تیاری 40 غلام بمائے سواری دے سہیں دے رلے پیا آیا جد آپ گورنر دے محل دے قریب گن فرمانے مارکا رک ونجو اندر میں حسین کلاوے ساں انہیں اکھے کریمہ او گورنر تھیا مت آپ انہیں کوئی گال نہ منو سائیں متاؤں دانڈو کر کوئی اچھے جھکے کلمے علاوے اسا گنبو کا والہتھے ناوے سائیں منت لئی جلو اسا غلام کنال رلئی جلو آپ فرمانے بارکا تو آڈے جلن دی لوڑ کائنی جے ان کی تی زیادتی ہے درد بچے وچ جورت دی تھوڑ کائے آپ سارے کو باہر رکوایا تنے تنہا ولید دے محل دے قدم ودھایا اندروں مروان لائن ولید کو سبق پڑھایا آدھے گال سن ولیدہ حضرت حسین تیری گال نہیں مننی میں جترے گال ہی قابو کر گھن وہ کیڑیا دی آکھے ایک تنبی دے بچے کو اٹھی تے سلام نہ ولا وہ مسلمانوں کے جب بدبختے آج 1400 سال دے بعد جائیں ویلے کوئی پیر سہیں کوئی سید لجپال قدم دے مانا وے قدم آنج چم دوں ہاتھ آنج چم دوں یہ تا 1400 سال دے بعد ہم دے تے جیڑا میرے حسین کریم میرا حضور دا نواسا یا 7 سال تک حضور دی زبان چوسیے ہوں دے بارے آکھیں گے اٹھی تے ہاتھ نہ ملامی ہی کمینے کنو کوئی بیا بدبختوں سے وہاں کے ایک تا اٹھی تے ہاتھ نہ ملامی دوجھا نرم نرم نبی دے بچے نل نہ علامی تریجا جے تنی بیعت نہ منے کرسی تے نہ ملامی پر جتنی علین سبق پڑھایا جڑا پتر میرے سونے محمد آیا ولید اٹھی تے حسین دے قدمے سر جا جھکایا خود قدمیں بیٹھا آپ کو کرسی تے بلھایا فرمانے ولیدہ اے نانے دے مسلے تے بیٹھے کوں تائیں کیوں صدایا روتے آدھے کریمہ سہیں میری زبان جورت پا نہیں سکتی جیڑا کچھ دسن چاہدہ میری زبان علا نہیں سکتی کریمہ خط خود چا پڑھو خط دے دیں میرے امام دے نیر آگے فرمانے ولیدہ آج سارا جہان ایک پاسے پر تیری محبت دا شان ایک پاسے او میں کو سارا جگتا ستاوے ہا چٹھی تک تیرے ہتھوں ناوے ہا وہ تو خود سوچ جیڑے ہاتھ مدنی دے ہتھیں نال ملاواں
جنہیں ہتھیں نال مدنی دا زلفاں بہارا بناوا جڑے ہاتھ مدنی کنو چمواوا اوہ پاک ہاتھ یزید پلید نلکی میں ملاوا نہ آج منا نہ کل منا ہاتھ جوڑتے آدھے کریمہ میں مجبور نمی کریں دا لیکن ایک لکیا مشورہ دیں دا میرا سیاں آج رات مدینے کنو جھوک لڑا جا سائیں میری چٹھی دا واپس جامن تھی سی یزید ظالم دے لشکر دا آمن تھی سی اتھیں تلوار چلی سے سیدیں دا بچہ بچہ کوئی سے روزہ سونے محمد دا اوکھا تھی سے سائیں مہربانی کرو آج مدینہ چھوڑ ونجو آپ فرمائنے یارا تے کنڈے ایک مشورے دی رب جزا دیواوے پر حسین پڑھے ہوئے کو بیا کیوں پیا پڑھا وجرہ کچھ آج پیا دسینی نانا محمد تا پینگے کنو دسائی گے سارے سبق میں کو نانا محمد پکوئی گے مسلمانو آپ دا لانے دی جدائی گھن باہر قدم ٹکا منہا عاشقیں دا ہنجوں کو دیکھ فریاد دا کلمہ لا منہا سیاں جھلیا سے کلے نہ ونجو ضرور کوئی کمی پیشی تھئیے آنکھو ڈوہیں پاسو وہندی آئیے فرمائنے مارکا نہ کمی تھئیے نہ پیشی تھئیے نانے محمد دے روزے کنو لڈان علی موسم آگئی سائندہ نانے دی جدائی دا ڈسا منہا عاشقیں دے سینے وچ بھادا بھڑکا منہا تے ہنجھوں دا آمنہا آپ فرمائنے مارکا نہیں رہ گیا وقت دیر وہاں مندہ آگے موقع ہون صبر نل توڑ پجا مندہ آپ سارے کو صبر دی تلقین کریں